اے دو دن دا میلا اے دو دن دی یاری اے دو دن دا میلا دو دن دی یاری نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری اے دنیا کسے نال نہ کر دی وفاواں اے دنیا کسے نال نہ کر دی وفاواں اے نہیں ویکھ سکدی کسے سر تے چھاواں اے دنیا فریبی نکمی نکاری ہے دنیا فریبی نکمی نکاری اے دو دن دا میلا اے دو دن دی یاری تو بھولے آئے جس گھر نو اس گھر چ آکے او بندیا تو بھولے آئے جس گھر نو اس گھر چ آکے تو لانا ہے ڈیرا اس گھر چ جا کے تیرے اس گھر دا نہ بوہا نہ باری تیرے اس گھر دا نہ بوہا نہ باری اے دو دن دا میلا اے دو دن دی یاری قبر تیری تینوں ہاں قبر تیری تینوں پئی دیندی آوازاں قبر تیری تینوں پئی دیندی آوازاں تو چھٹ غفلتاں ہن تو پڑھ لے نمازاں اے چھٹ غفلتاں ہن تو پڑھ لے نمازاں کیوں تیری عقل اے جہالت نے ماری کیوں تیری عقل اے جہالت نے ماری اے دو دن دا میلا اے دو دن دی یاری نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری اے دو دن دا میلا اے دو دن دی یاری نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام امام الانبیاء شب اسراد دلہا والی بطحا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دی اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گوہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے سن سنا کے خالق کائنات توفیق عمل عطا فرمائے عزیزان گرامی خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا ان بطش ربک لشدید
فرمایا اللہ دی پکڑ تو ڈرو، او دی پکڑ بڑی شدید ہے، رب دی ذات دا عذاب اللہ دی پکڑ یہ بڑی شدید ہے۔ فرمایا اس رب دی پکڑ تو ڈرو، اس دے عذاب تو ڈرو، کیوں بڑے بڑے کائنات تے آئے، ایسے لوگ بھی آئے جنہاں نے ربوبیت دا دعویٰ کیتا تے خالق کائنات اللہ وحدہ لا شریک دی پکڑ وچ جدوں آئے تے اللہ نے انہاں دا نام و نشان مٹا دیتا، نام و نشان مٹ گئے۔ بڑے بڑے شاہ زور بہادر اس دنیا اندر آئے، حیاتی دے دن کر کے پورے بستر چاڑ اٹھائے، رب کائنات جل و علا دا پاک قرآن انسان نو خبردار کردا ہے کہ لوگو اللہ دی پکڑ تو ڈرو، رب دی پکڑ بڑی شدید ہے، اللہ دا عذاب بڑا تکڑا ہے۔ تو حضرات گرامی، شب معراج، دولہ معراج تیرے تے میرے آقا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جنت نو مشاہدہ فرمایا، جنت دی سیر فرمائی، اپنے غلاماں دے محلات ویکھے، اپنے غلاماں دی جنت دے وچ او جگہ رسول عربی علیہ السلام نے تکیاں کہ جو آقا علیہ السلام دے غلاماں دے واسطے رب نے جنت دے وچ مقامات، محلات اور جنت دے اندر جنتی نعمتاں رکھیاں نے۔ تو امام الانبیاء علیہ السلام نے جتھے جنت دا معائنہ فرمایا نا، حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بقول آپ فرما دے نے کہ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چو پوچھیا گیا کہ یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ یا محمد صلی اللہ علیہ وسلم، اے مدینے دیا تاجدارا، ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، مازاغ دے کاجل والیا، سونا شب معراج تساں کملی والیا جنت تے ویکھی، آیا کہ مدینے دیا تاجدارا، ودوہا دے چہرے والیا، تساں جہنم نو کیسا پایا ہے؟ جدو عرض کیتا نا، پوچھیا کہ سونیا جہنم نو بھی ویکھیا جے؟ تو حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا نعم، ہاں میرے غلاموں میں جہنم نو ویکھیا ہے، معراج دی رات جہنم دے وچ بھی میری نگاہ پہنچی۔ یا سیدی یا رسول اللہ سونیا پھر جہنم نو کیسا پایا تساں؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ میں جہنم نو کھول دے ہوئے چشمے دی طرح، جویں کہ پانی ابلدا ہوئے اگ دے اتے، کھول دے ہوئے چشمے دی طرح میں جہنم نو پایا، جہنم نو ویکھیا۔ حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے کہ امام الانبیاء علیہ السلام نے دا جواب ارشاد فرمایا کہ جہنم نو کھول دے ہوئے چشمے دی طرح، ابل دے ہوئے پانی دی طرح میں تکیا۔ اللہ اکبر۔ تو عزیزان گرامی، رسول عربی علیہ السلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے کہ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میں جڑے آسمان تے گیا ماں معراج دی رات، ہر آسمان والے میرا استقبال بھی کیتا ہے، مینوں مرحبا بھی آکھیا ہے تے میرے ال ویکھ کے مسکرایا بھی۔ یعنی جدے نال ملاقات ہوئی انبیاء کرام علیہ السلام نے یا ملائکہ نے، اللہ دے فرشتے نے، مقربین نے، آسمانہ والے نے،
معراج دی رات جدے نال ملاقات ہوئی، حضور نے کی فرمایا کہ مینوں آکھیا ہے مرحبا، حضور وال ویکھ کے کی آکھیا ہے مرحبا۔ آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دا استقبال کیتا ہے، حضور دی آمد تے مرحبا دا نعرہ بلند کیتا، اور جدے نال حضور دی ملاقات ہوئی امام الانبیاء وال ویکھ کے انہاں لباں تے مسکراہٹ جاری ہو گئی، حضور وال ویکھیا تے مسکراہٹاں جاری۔ اللہ اکبر۔ جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے چہرہ والضحیٰ نو ویکھدے گئے۔ جناب انس بن مالک فرماندے نے حبیب خدا امام الانبیاء نے فرمایا جن نے بھی مینوں وقت تکیا ہے ویکھیا ہے، انہیں میرے ال ویکھ کے مرحبا بھی کیا ہے، میرے ال ویکھ کے مسکرایا بھی، میرا استقبال بھی کیتا ہے۔ تو آپ فرماندے نے ایک یہو جے بندے نہ میری ملاقات ہوئی کہ جن نے مینوں ویکھیا تے مرحبا آکھیا ہے، مینوں ویکھ کے مرحبا بھی آکھیا، میرا استقبال بھی کیتا، میرے سلام دا جواب بھی دیتا، پر وہ میرے ال ویکھ کے مسکرایا نہیں، او دے چہرے تے او دے لباں تے ہاسا جاری نہیں ہویا، میرے ال ویکھ کے ہسیا نہیں، مسکرایا نہیں۔ جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے ال ویکھ کیوں مسکرایا نہیں؟ تو میں پوچھیا جبریل، عرض کیتی ہے رب دے حبیب جی حکم ہوئے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جدے الوی جدے نال بھی میری ملاقات ہوئی ہے او میرے ال ویکھ کے مسکرایا بھی ہے، مینوں مرحبا بھی آکھیا ہے، میرے سلام دا جواب بھی دیتا ہے، پر اے جبریل اے بندہ ایسا ہے جن نے مینوں ویکھ کے مرحبا تے آکھیا ہے، مینوں ویکھ کے مرحبا تے آکھیا سو، میرا استقبال تے کیتا سو، میرا سلام دا جواب تے دیتا ہے، مگر میرے ال ویکھ کے مسکرایا نہیں ہے، کون ہے؟ جبریل امین سید الملائکہ امام الانبیاء علیہ السلام دے معراج دی رات حضور امام الانبیاء علیہ السلام دے نال نوکری دے فرائض سر انجام دیندیاں ہوئے عرض کردے نے اے والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا اے دروغہ جہنم ہے، اے دروغہ جہنم ہے۔ کملی والیا جدوں دا رب نے جہنم نو پیدا کیتا ہے نا، جہنم اللہ نے بنائی ہے، اودوں تو لے کے یا سیدی یا رسول اللہ سونیا اے کدی نہیں کسے ول ویکھ کے بھی مسکرایا، بس جہنمیاں دے عذابات ویکھ ویکھ کے ذہن وچ ایسا سلسلہ آ گیا وے کہ یا سیدی یا رسول اللہ اے جناب مالک دروغہ جہنم نے نہ کدی مسکرا کے ویکھیا ہی نہیں، اس واسطے سونا تواڈے ال ویکھ کے بھی یہ مسکرائے نہیں، کیوں؟ آج تک جدوں دی جہنم بنی ہے، اللہ نے جہنم بنائی ہے، اے دروغہ جہنم ہے، اے دی ڈیوٹی اس مقام تے ہے جناب مالک دی، اس واسطے کملی والیا تواڈے سلام دا جواب بھی اس نے دیتا ہے، تانوں مرحبا بھی آکھیا لیکن مسکرایا، بولو ذرا مسکرایا، اللہ اکبر۔ معراج دی رات جو مشاہدات امام الانبیاء علیہ السلام نے کیتے، حضور دی اکھ مبارک نے جو تکیا، انہاں وچ ایک منظر سی، اللہ اکبر کے مالک جناب مالک دروغہ جہنم آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے حضور دی آمد دا استقبال بھی کیتا ہے، مرحبا بھی آکھیا ہے، رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے واسطے استقبال بھی کیتا نے، سلام دا جواب بھی دیتا نے، مگر مسکرائے کیوں نہیں مسکرائے؟ اس واسطے اللہ اکبر کہ آپ دے سامنے جہنم دے عذابات، جہنم وچ آپ دی نگاہ پیندی ہے، جہنمیاں نو عذاب ہوندے نے، او تکدے نے، تے اس واسطے آپ نے کدی زندگی بھر کدے بھی مسکرا کے نہیں ویکھیا۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں چلدیاں میری نگاہ جہنم وچ پہنچی، جہنم نو ویکھیا۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما معراج شریف دا واقعہ بیان کردیاں ہویاں آپ فرماتے ہیں امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا
میراج دی رات میں جس ویلے جلدا جا رہے ہوں میری نگاہ جہنم وچ پہنچی ہے حبیب خدا امام الانبیاء علیہ السلام دے غلاموں مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے متعلق رب دا قرآن فرماندا ہے فرمایا میرے نبی دی ایک